سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے، شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے، کافراں کولوں جو نہیں ڈردا، سب تو پہلے کلمہ پڑھدا، سب تو پہلے کلمہ پڑھدا، نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگ دے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے، شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے، پھٹیا لباس ابو بکر جو پاوے، نوریاں نور رب او پہناوے، نوریاں نور رب او پہناوے، رب نو صدیق نل پیارے لباس تے بہانہ لگ دے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے، شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے، ہجرت دی شب غار دا منظر، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، چھولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے، رب نو صدیق نل پیارے لباس تے بہانہ لگ دے، شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے، اسماء بی بی تھپڑ کھاوے، سیدے بارے کچھ نہ ڈساوے، سہن کتھے کچھ نہ ڈساوے، ابو جہل اگے اسماء دا انداز بہادرانہ لگ دے، رب نو صدیق نل پیارے لباس تے بہانہ لگ دے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے، شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے، جو بھی سی صدیق نو بک دن، دل وچ بغض تے کینہ رکھ دن، ایسے لئی نہ مردوداں دا دوزخ ٹھکانہ لگ دے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے، شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے، ارشد جد میں غار نو ڈہداں، یار غار دے پیار نو ڈہداں، یار غار دے پیار نو ڈہداں، دنیا دا پیار مینو لوگو کہانی تے فسانہ لگ دے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگ دے، شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگ دے، Subscribe our YouTube channel and watch our videos.